أكبر ذو الجلال والأكرم نصلي ونصلي على سيد الأكمل والأجمل شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في الكائنات ونشهد أن سيدنا سندنا وسند الكائنات مخدومنا ومخدوم الكائنات محبوبنا ومحبوب رب الكائنات أسوة للكائنات شفقة رحمة للكائنات عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما ونشهد أن من هو سند الورى أبدا أحدا سرمدا ونشهد أن من هو سند الكائنات أحسن الورى أكمل الورى أجمل الخلق عند الله حسينا كاملا جميلا كاملا أمينا كاملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد الحمد لله أولا الحمد لله آخرا الحمد لله ذاكرا الحمد لله شاكرا وصابرا الحمد لله بحمد بحميد بمجيد بتمهيد بتفريد بالتوحيد
الحمد لله بتفرد وتجرد وتكبر بالجلال والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد اللهم صل على محمد صل على حسن ذکر محمد صل على حسن فکر محمد صل على حسن فقر محمد صل على حسن عمل محمد صل على حسن جمل محمد حسن رمل عمل زمن نظم عزم بزم محمد صل على حسن جسم اسم محمد صل على حسن وزم محمد صل على حسن نسب محمد حسن حسب محمد حسن عدل فضل عزم نظم عذر نظر حضر سفر اجر قدر روضت قبر محمد اللهم صل على محمد حسن جبین محمد حسن امین محمد حسن وسیم عظیم کریم حسن یتیم محمد اللهم صل على محمد حسن جمال کمال اقبال محمد حسن حال کال محمد حسن حال کال کیل قول اقوال محمد حسن احوال انوار اعتبار انتقال اشتمال ارتحال محمد حسن معال محمد حسن نظامت محمد حسن نزاکت محمد حسن شرافت محمد حسن صداقت محمد حسن لیاقت محمد حسن امامت ولایت عنایت ہدایت محمد حسن کفایت کفالت محمد حسن وقالت محمد حسن وجہ محمد حسن حسنین محمد حسن شفتین محمد حسن امرین محمد کتفین محمد حسن شرقین حرمین حرمین حسبین نصبین شمسین کمرین نظمین محمد حسن نظام محمد حسن اعلان اتقان لسان محمد اللهم صل على محمد وعلى آل محمد حسن حالت محمد حسن وقالت محمد حسن عدالت محمد حسن ادارت محمد صدارت محمد حسن اقامت دیانت ولایت عنایت محمد حسن رسالت محمد نظامت محمد حسن تلاوت محمد حسن قراءت محمد حسن جبلت ماہیت محمد حسن حسین
کفیت محمد حسن نظر محمد حسن نظم محمد حسن خلوت جلوت عظمت عظمت نظمت محمد حسن نغمت محمد حسن رفیع وجیہ وجہ محمد حسن جوع وجوع خشوع محمد حسن نبی تقی ولی جلی دلیل خلیل محمد حسن خلت جمت لقمت عظمت نظمت ملت حکمت سیرت صورت بصیرت بصارت محمد اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. قابل صد احترام عزیز دوستو بزرگوں بھائیوں معاذ مسلم مخلص موحد بھائیوں السلام علیکم. اللہ جل جلالہ دا بے شمار بار شکر حمد و ثنا جس ذات حکیم اور علیم نے محض اپنے فضل اور مہربانی کے پیش نظر اپنے مقدس گھر وچ چند گھڑیاں دین دی نسبت اور مناسبت کے تحت مل بیٹھن دی توفیق عنایت فرمائی. دعا ہے کہ اللہ جل جلالہ میری اور تساں تمام بزرگاں دی حاضری نو اللہ دارین اور کونین دی سعادت دا ذریعہ بنا دے. کافی دیر تو تساں حضرات تشریف فرما ہو. اگر تھوڑی طبیعت حشاش بشاش ہوئی تو میں اپنی گل تھوڑو سناون دی کوشش کر سکتا. اگر تھوڑی طبیعت اچاٹ ہوئی تو پھر ہو سکتا ہے وہ گل نہ ہو سکے جو معافی ضمیر دے اندر ہے. اس واسطے یہ ہوں سارا بوجھ تے وزن میں اپنے سر تو لا کے تھوڑے سر تے سڑ چھوڑے. وما توفیقی الا باللہ. دنیا دے اس جہان وچ رہن والا ہر چھوٹا بڑا انسان اپنی زندگی وچ سب تو زیادہ تمنا سب تو زیادہ اچھی خواہش دل وچ ہمیشہ پال کے رکھدا ہے کہ میں اس دنیا دے جہان وچ سکھا ہوا اور میدان قیامت دے جہان وچ بھی سکھ درکار ہوندا ہے بندے نو. فطرتاً بندہ آرام نو پسند کرتا ہے، راحت تے سکون نو پسند کرتا ہے، بے چینی بے قراری بے اطمینانی نو بندہ فطرتاً پسند نہیں کرتا. اس واسطے اللہ پاک نے قرآن مقدس وچ قانون ذکر فرما دیتا ہے کہ اگر کوئی بندہ سکھ پسند کرتا ہے کہ مینوں دنیا وچ بھی سکھ نصیب ہوئے تے میدان قیامت وچ بھی مینوں سکھ دی زندگی نصیب ہوئے. اللہ پاک نے قرآن پاک وچ قانون بیان فرما دیتا ہے کہ اگر کلمہ اسلام بندے نے پڑھیا
اور لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا اقرار کر لیا، زبان نال اقرار کیتا اس، دل نال تصدیق کیتی اس اور یقین کیتا اس، تا اللہ پاک نے اس بندے نو علل اعلان پہلے دن تو ایک گل دس دیتی ہے کہ اگر ایمان دے کوٹھے وچ داخل ہو گئے تول سب تو پہلے ہو سیا دکھ، اور جدو دکھ ختم ہویا اگلے قدم تے تینوں نصیب ہو سی اللہ دے طرفوں سکھ۔ گل سمجھ آ رہی ہے بھائی؟ جاگ دے پے ہو؟ انج نہ جاگو نا کہ تسا چپ شاہ بن وجو، چپ شاہ نہیں بننا، جاگ کے بیٹھنا ہے تے اپنے جاگن دا صحیح معنی وچ ثبوت دینا ہے کہ واقعی تو انہوں میری گل سمجھ آ رہی ہے، کوئی ہاں نہ دی گل دا جواب آسی تو پتہ لگ سی کہ واقعی تو سا جاگ دے پے ہو، ٹھیک بیٹھے ہو نا؟ میں گل شروع کر دے ہوں۔ اللہ اکبر کبیرہ، اللہ نے قرآن مقدس سے فرمایا ان مع العسر یسرا، پہلے کیڑی ہے تنگی، اگلے قدم چلا کے آسانی ہو سی۔ ایمان قبول کرن نال پہلی بھیٹ وچ بندہ دکھاں اور مصیبتاں دیاں چکیاں دے پڑاں تلے آ گئے۔ اللہ فرماتا ہے جدو چکی دے پوڑی چو صحیح سالم نکل کے آتا ہے اگو دنیا بھی سکھی تے اگو آخرتی بندے دی سکھی۔ جے بندہ ہمیشہ واسطے آکھے میں نو سکھ ہوئے، دکھ دا نا نشان نہ ہوئے، تا اللہ نے سکھ جڑا بنایا ہے نا وہ سکھ دکھ تو بعد بن کے بنایا ہے۔ اس واسطے پہلی کھیپ وچ بندہ ایمان قبول کرن تو بعد اپنے دل جی یقین رکھے کہ اس ایمان تے اللہ نے بڑے بڑے امتحان رکھ دیتے ہیں، اس ایمان واسطے اللہ بڑیاں بڑیاں مصیبتاں رکھ دیتی ہیں، اس ایمان تے بڑے بڑے دکھ تے مصائب رکھ دیتے ہیں، انہاں دکھاں وچوں تے مصیبتاں وچوں تے بادشاہ آزمائشاں وچوں تے آلائشاں وچوں جدو بندہ ٹھیک اور صحیح سالم ہو کے نکلتا ہے وقت اللہ پاک فرماتا ہے میرے طرفوں انعامات تے سکھا دی بارش شروع ہوئے۔ تو اللہ فرمایا کہ جڑا بندہ ایماندار ہوتا ہے وہ دے ہمیشہ واسطے مصیبت عاشق ہو کے وہ دے گھر ڈیرہ لا دے دیئے، اس دے ایمان دے ہوتے مصیبت آ کے ڈیرہ پا دے دیئے، پچھو نکلن دا نائی نہیں گھندی۔ اس واسطے جتھے ایمان ہو سی اتھے نال مصیبت تے دکھ تے امتحان ضرور ہو سی۔ صحابہ کرام فرماندن ساڑا ہور کوئی قصور کوئی نہیں، اسا بالکل سکھی وستے پیا سے ٹھیک ٹھاک وستے پیا سے۔ جدو اللہ دے پاک پیغمبر نے آکے آکھیا نا قولو لا الہ الا اللہ تفلحو، میں زمانت دیتا کامیابی دی جڑا بندہ ایک کلمہ پڑھ لوے زبان نال۔ صحابہ کرام آدھے نسا کلمہ پڑھ دے گئے تے مصیبتاں ساڑھے گھر آمنی شروع ہو گئی ہیں، امتحان تے دکھ آمنا شروع ہو گئے، جیویں سامن دی بارش وستی ہے انجے ساڑھے ہوتے دکھا دیا امبار لگ گئے، سجے دیکھا تا دکھے، کھپے دیکھا دکھے، اگے دیکھا مصیبتیں، پیچھے دیکھا مصیبتیں، انہاں ساریاں مصیبتیں جو نکلے آتے تا اللہ تو اعلان کر دیتے ہیں اولائکا علیہم صلوات من ربہم ورحمہ۔ اللہ کریم اتو اعلان شروع کر دیتے ہیں جڑے ویلے اللہ مصیبت دیا چکیاں وچوں نہ کڑھ لیا، جڑے ویلے انہاں دا امتحان ہو گیا، اس لئے اللہ فرمایا میرا پیغمبر ہن تسلی کر گھن یقین کر گھن اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔
دا ہو گیا جن ویلے دکھاں دیاں پڑاں تلوں نکل کے باہر آئے نے اللہ فرماتا ہے میرا پیغمبر تینوں دسائیں کون لوگ آئے کھلے نی اولئک الذین امتحن اللہ قلوبہم اے میرا پیغمبر میں انہاں دا اندروی امتحان لے لیا انہاں دا باہروی امتحان لے لیا اے میرا پیغمبر میں نتیجہ کٹ کے پیادا قلوبہم للتقوی انہاں دا جڑا ایمان ہے انہاں دے ایمان تے جڑا آیا امتحان ہے وال انہاں دے امتحان تو بعد جڑا نکلیا رزلٹ تے نتیجہ اے میرا پیغمبر امتحان اللہ قلوبہم للتقوی میں انہاں دے دلاں وچ جھانک کے ویکھیا اے بادشاہاں کولوں وی ڈردے کوئی نہیں اے جناں کولوں وی ڈردے کوئی نہیں انساناں کولوں وی ڈردے کوئی نہیں قبراں کولوں وی ڈردے کوئی نہیں چھٹی کنڈی تو بھی ڈردے کوئی نہیں کسے چیز دا ڈر انہاں دے دل وچ کوئی نہیں انہاں دے دل وچ میں جھانک کے ویکھیا میں کلھے دا جلال میں ہکے اللہ دا انہاں دے دل کھلوتا کمالے اس وقت میرا پیغمبر میں تینوں تسلی دیتا پیا اے جڑے تیری صحبت چاگین جڑے تیری سنگت چاگین جڑے تیری سیرت دے اتے چل رہے ہیں جڑے تیری بصیرت تے چل رہے ہیں جڑے تیرے میرا پیغمبر تعلیمات دے مطابق زندگی گزار رہے ہیں انما تر اعلان کرے لہم مغفرۃ و اجر عظیم بخشش بھی میں انہاں واسطے مقرر کر دیتی اجر عظیم دا صلہ تے بدلہ تے اجر بھی انہاں نو میں دیوڑائی اس وقت میرا پیغمبر ہون چکے امتحان گزر چکا ہے ہون چکے دکھاں دیاں کھڑیاں بھی چڑھ کے لائنی ہون میرا پیغمبر اگلی گل سن گر اولئک علیہم صلوات من ربہم اے میرا پیغمبر انہاں دے اتے میں اللہ دے درود بھی آ رہے ہیں انہاں تے میں اللہ دیاں شابشاں بھی آ رہی ہیں انہاں دے اتے میں اللہ دیاں رحمتاں بھی آ رہی ہیں ہن برکت آونی تا انہاں تے رحمت وسنی تا انہاں تے انعام آونا تا انہاں تے اجر بننا تا انہاں واسطے مزدوری بنی تا انہاں واسطے صلہ بنیا تا انہاں واسطے بدلہ رکھیا تا انہاں واسطے ثواب ملنے تا انہاں نو ملنے جزا ملنے تا انہاں نو ملنی ہے عزت ملنے تا انہاں نو رفت ملنے تا انہاں نو درجت ملنے تا انہاں نو مرتبت ملنے تا انہاں نو عظمت ملنے تا انہاں نو حشمت ملنے تا انہاں نو اس وقت میرا پیغمبر چونکہ ایمان تو بعد انہاں دے اتے جڑا امتحان آئے اس امتحان جے پاس ہو گئے نی ہون میرا پیغمبر میں آدھا پیا ان دکھاں بھی چون نکل آئے نی ہون انہاں واسطے سکھاں دا دور آ گیا کتنا بڑا سکھا ہے اللہ اکبر اللہ کریم فرماتا ہے هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور اے میرا پیغمبر ہن دور ویک تے وقت ویک ہن سوگ شروع ہو گئے نی هو الذی یصلی علیکم او ذات جڑی درود بھیجے دی اپنے محمد تے او ذات جڑی رحمت نازل کرے دی اپنے محمد تے او ذات جڑی برکت نازل کرے دی اپنے پیغمبر تے ہن میرا پیغمبر سن گر او ذات جڑی کل تیرے تے درود بھیجے دی اج انہاں تے سکھاں دا دور شروع ہون لگ گئی دکھاں وچوں نکل کے پاس ہو کے باہر آ گئے نی ہن میرا پیغمبر میں اوہ رب جڑا تیرے تے درود و سلام بھیجدا وی اج تیرے اوہ درود و سلام تیرے بلال تے بھی بھیج رہے ہیں تیرے ابو بکر تے بھی آ رہے ہیں تیرے عمر تے بھی آ رہے ہیں تیرے عثمان تے بھی آ رہے ہیں تیرے علی حق دے ولی تے بھی اوہ رب تے درود بھیجن لگا یصلی علیکم وملائکتہ
تو صرف میں نہیں بھیجتا میرے فرشتے نال بھیج رہے ہیں یا گلنا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ درود بھیجے محمد تے فرشتے درود بھیجن محمد تے ایماندار درود بھیجن محمد تے جڑے ویلے صحابہ کرام دے اوتے اللہ نے سکھاں دا دور شروع کیتا انعامات دی بارش شروع کیتی اس لیے اللہ فرمایا هو الذی يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور میرا پاک پیغمبر انج سکھاں دے پہنی میں تیرے تے درود بھیجا میرے فرشتے بھی بھیجن تے ایماندار بھی تیرے تے بھیجن ہن موقع آ گیا میرا پیغمبر انہاں نو بدلہ دیون دا انہاں نو سکھ دیون دا اجر دیون دا ہن اجر میں کیجے پیا دینا میں وی انہاں تے درود بھیجاں و ملائکتہ میرے فرشتے بھی درود بھیجن تے اللہ فرماندا ہے میرا پیغمبر وصلی علیہم بڑا انعام ہے بڑا ماشاءاللہ ایماندار بندے نو اللہ نے آکھیا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اور ایمان والےو یا ایھا الذین آمنو ایمان والے انو حکم مشرکانو کوئی نہیں بے دینانو کوئی نہیں ولیتانو حکم نہیں دیتا اللہ نے پاک بندیانو حکم دیتا ہے پاک وہ ہوندہ ہے جڑا طیب کلمہ پڑھ لوے کلمہ بھی پاک تے پڑھن والا بھی پاک ہو گیا تے جڑا کلمے تو باہر کھلوتا ہوئے جڑا توحید دے دائرے تو باہر کھلوتا ہوئے اللہ فرماتا ہے انما المشرکون نجس اے میرا پیغمبر پلیت نہیں توحید والے کوٹھے چ نہیں وڑے انہاں نو آکھ دے فلا یقرب المسجد الحرام انہاں نو آکھ میرے بیت اللہ لے کوٹھے وچ بھی نہ وڑن انہاں نو آکھ تیرے تے درود پڑھن والی تکلیف بھی نہ کرن حج کرن دی تکلیف بھی نہ کرن بیت اللہ دا طواف کرن دی تکلیف بھی نہ کرن صفا مروہ تے نہ آون مینا تے مزدلفہ تے نہ آون زمزم تے کنویں تے نہ آون میزان میرا مت نہ آون میرا پیغمبر بیت اللہ دی چوکھٹ تے بیت اللہ دا خلاف نہ پکڑن انہاں نو میرے طرف آنکھ دے انہاں نو اللہ کے اولائک علیہم سلامات تے جڑے توحید والے کوٹھے تو باہر کھلوتے ہیں اللہ انہاں نو آندا ہے اولائک حبطت اعمالہم اے میرا پیغمبر انہاں دی ہر چیز چٹ ہو گئی تے برباد ہو گئی ہے مشرک طواف کرے تے فائدہ کوئی نہیں حج کرے تے فائدہ کوئی نہیں طواف کرے تے فائدہ کوئی نہیں عمرہ کرے تے فائدہ کوئی نہیں نفل پڑھے تے فائدہ کوئی نہیں فرض پڑھے تے فائدہ کوئی نہیں سجدے کرے تے فائدہ کوئی نہیں رکوع سجود کرے تے فائدہ کوئی نہیں ساری ساری رات قیام وچ لگا رہے تے فائدہ کوئی نہیں کیوں اللہ فرماندا ہے پہلی شرط ہے ایمان پہلی شرط ایمان ہاں ایمان اس قبول ہی نہیں کیتا اے دے عمل دا فائدہ اس وقت اللہ پاک نے فرمایا میرا پیغمبر جیویں مشرک آدمی واسطے میں پابندی لائی ہے کہ حرم وچ داخل نہیں ہو سکتا کتے داخل حرم وچ داخل نہیں ہو سکتا جیویں حرمین شریفین دے اندر مشرک دا داخلہ بند ہے ایویں محمد تے درود پڑھن دا داخلہ بھی بند ہے
یہ نہیں پڑھ سکتے درود میرے پیغمبر دا درود دا معنی ہوتا ہے تعریف کرنا درود دا معنی ہوتا ہے ثناخانی کرنا اللہ فرماتا ہے جڑی زبان نال ثناخانی کرنی ہوئی وہ زبان بھی تا پاک ہونی چاہیے وہ زبان تا پاک ہو دیئے کہ اقرار توحید دا کر لوے وہ زبان تا پاک ہو دیئے کہ اقرار محمد دی نبوت رسالت دا کر لوے جدو انہاں اے نہیں کیتا تے میرا پیغمبر میں آدھا پیا کہ انہاں نو آنکھ درود پڑھن دی ضرورت کوئی نہیں ہن تیری تعریف اوہے لوگ کرن تیری ثناخانی اوہے لوگ کرن جنہاں نو میں آدھا پیا تے میں کنہاں نو آدھا پیا یا ایوہ الذین آمنوا میں انہاں نو آدھا پیا جنہاں مسئلہ مان لے جنہاں مسئلہ دوڑا مسئلہ من لیا سچا مسئلہ توحید اللہ جنہاں من لیا میں انہاں نو آتا پیا میرا پیغمبر انہاں کھٹے ٹیٹا نو میں کو نہیں آکھیا انہاں پلیتا نو میں کو نہیں آکھیا انہاں مترڈا نو میں کو نہیں آکھیا کہ تو سبھی درود پڑھ لیا کرو خیرے نانا اللہ فرماتا ہے میرا محمد بھی پاکے او دوتے پڑھیا جانا اللہ درود بھی پاکے تے جنا درود زبان نال پڑھے او دی جان بھی پاک ہوئے او دا ایمان بھی شرک تو پاک ہوئے او دی زبان بھی شرک علی گدگی تو پاک ہوئے تا میرے پاک محمد پاک زبان نال درود پڑھے اللہ ایماندارانو آتا میرے پیغمبر تے درود پڑھو میرے پیغمبر تے درود پڑھو فرشتیانو اللہ دے میرے نبی تے درود پڑھو اللہ آپ بھی آتا ہے میں اپنے نبی دیاں تعریفاں بھی کر رہے ہیں تے درود بھی بھیج رہے ہیں ول جڑے ویلے ایماندارانو اللہ نے امتحان تو بعد تے دکھاں تو بعد سکھاں دے دور وچ لے آندا ہے اس نے اللہ پاک پتہ کہ فرماتا ہے اے میرا پاک پیغمبر ہو والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور اگے اللہ فرمایا سونے میں بھی درود بھیج رہے ہیں تیرے ساتھیاں تے اے میرا پیغمبر میرے فرشتے بھی لگے ہوئے تیرے ساتھیاں تے درود بھیجن والتے اور ایک درجہ رہ گیا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَصَلِّ عَلَيْهِمْ اے میرا پیغمبر ہون تو ہی اپنی زبان نال درود بھیجا کر بلال تے تو ہی درود بھیجا کر سہیب تے سہیل تے تو ہی درود بھیجا کر امیر معاویہ تے ابو سفیان تے او چھوٹیاں تے وڈیاں تے عربی تے عجمی تے مہاجر تے انصاری تے غریب تے امیر تے گورے تے کالے تے جڑا بھی تیری صحبت سنگت وچ بیٹھا ہوئے صلی علیہم میرا پیغمبر تو اٹھا تے درود بھیجا کر ان صلاتک سکن لہم اے میرا پیغمبر تیرا درود پڑھنا انہاں دے سارے دکھاں دا علاج بن وجنا سکھ نصیب ہونا ہے تے چین نصیب ہونا ہے انہاں نو انج سکھ ہونا ہے کہ پچھلے دکھ بھول وجنے نے اللہ انہاں دی حالت تا ویکھنا صحابی نو چوک وچ لٹکا کے پھانسی پہ دے دے توجہ ہے حضرت خبیب بن عدی نو چوک دے چرائے وچ لٹکا دتا نے سارے لوگ تماشا ویکھن واسطے اس ویلے حضرت خبیب بن عدی نو آندے نے یار یہ کوئی آخری خواہش ہوئے تا سا تیری پوری کر دے وہاں آکے ہور تا خواہش کوئی نہیں محمد دی ادا کرن دے وہ ایک ادا ہے میرے محمد پاک دی سیرت ہے میرے محمد پاک دی کہ جڑے ویلے کوئی دکھا ونجے تے فوراں اللہ دے سامنے 2 رکعت پڑھ لے 2 رکعت پڑھن دے میری خواہش پوری ہوئے سی انہاں اتار لیا پھانسی دے پھندے اتار کے تو انہاں دی تلے اتارے جلدی جلدی انہاں نے 2 رکعت نماز پڑھ لئیے وال انہوں اتے کھلار دیتا نے اور تیر لگنے برچیاں لگنی انتے نیزے تیار ہوئے پر اس ویلے تک خبیب بن عدی نے آکھیا اللہ لیس ہنا
اللہ اس حالت میں تھے ویکھنا نہ کوئی نہیں، اس حالت اندر میرا اتنے سجن کوئی نہیں، میرا یار وفادار کوئی نہیں، اللہم لیس ہنا احد یبلغ انی یبلغ رسولک انی السلام، یہ بندہ کوئی نہیں جنہوں میں سلام دے وہ میرے سلام لے کے تیرے محمد تک پہنچا دے تیرے نبی تے پیغمبر تک پہنچا دے اس وقت میرا اللہ اتھے کیوں جی طاقت رکھن والا نہ کوئی فرشتہ موجود ہے، نہ کوئی جن موجود ہے، نہ کوئی انسان موجود ہے، نہ کوئی اپنا تے پرایا موجود ہے، اس وقت میرا اللہ میں تینوں درخواست دے گیا دا اللہم لیس ہنا احد یبلغ رسولک انی السلام فبلغہ انت انی السلام، اللہ اتھے ہوتا درود بھیجن والا میرے سلام پہنچاون والا کوئی نہیں، اس وقت تو موجود ہے، کلا ویکھن والا، جانن والا، کمال والا، قدرت والا، طاقت والا، شاہی والا، بادشاہی والا، اس وقت میرا اللہ میرے سلام تے درود اپنے نبی تک پہنچا دے۔ صحابی دا کہ عقیدہ کہ میرے سلام نبی تک کون پہنچا سی؟ اللہ تو سجڑے جہان آباد لے ہو تو آدھا درود کون بھیجے سی؟ توجہ ہے ایک گل تا وچوں نکل گئی نا کہ نیڑے ہو وہ تا آپ سن دیں جی دور ہو وہ تا فرشتے لے رہے، توجہ ہے درود ایڈی اچھی عبادت ہے، فرشتیاں دے واسطہ کام بھی کوئی نہیں، نبی تک سلام پہنچاونا فرشتے دا واسطہ کام بھی کوئی نہیں۔ صحابی حضرت خبیب آتا ہے فَبَلِّغُهُ أَنْتَ عَنِّ السَّلَامِ، اے میرا اللہ میرا سلام تو آپ پہنچا، میرا سلام تو آپ پہنچا۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دا ساتھی خبیب بن عدی سلام پڑھدا پہ، توجہ ہے انہوں چوک دے چرائے وچ لٹکایا ہویا نے، ہونے انہوں تیر مار کے دی جان لے لینی ہے، اس تو پہلے اس محمد پاک تے درود پڑھے تے نبی پاک مدینہ دے اندر صحابہ کرام دی محفل وچ بیٹھے ہوئے انہیں گلاں دیاں پیاں یکدم نبی پاک خاموش ہوئے، ان خاموش ہون جی میں کسی دی گل پہ سن دے ہوئے، صحابہ ہی حیران ہو گئے کہ بولے دیاں گل کر دیاں اللہ دا نبی چپ ہو گئے تے خاموشی اختیار کر گئے، اللہ دے پاک پیغمبر جی میں خاموش ہون چپ کر کے تھوڑی دیر تو بعد آدھے وَعَلَيْكَ وَعَلَيْهِ السَّلَامِ وَعَلَيْكَ وَعَلَيْهِ السَّلَامِ، اللہ دے نبی تک سلام پہنچائے، اللہ دے نبی نے جواب دیتا ہے، صحابہ کرام دن ما خطبو کا یا رسول اللہ، سونے دا سردارہ ماجرہ سمجھ آیا کوئی نہیں، اس گل دا سانو پتہ نہیں لگا، بولے دیاں چپ بھی کر گئے ہوں، پر تھوڑی دیر تو بعد سلام دے جواب ہی دے انہیں شروع کر دیتے ہوئے، بندہ شروع نظر آیا کوئی نہیں، کوئی پیغام دیوانا اللہ سانو قاصد نظر نہیں آیا، تو ساکے دے سلام سن دے پیوں تے جواب دے پیوں، اللہ دے پاک پیغمبر نے فرمایا حالا جبریل یبرجنی من خبیب السلام، میرے کو جبریل امین چل کے آئے، توجہ ہے او سکے سونے اللہ پیادائی خبیب تیرے نے میرے ذمے کا کم لائے، میں وہ ذمہ داری پہ نبھیندہ، تیرا رب پیادا ہے تیرے خبیب دے سلام امانت دے طور تے اللہ دے دربار چ پہنچے پائن تے اللہ وہ امانت تینوں دیونا چاہتا ہے، خبیب دے سلام قبول کر لے، خبیب دی زندگی نہ آخری ویلے
لئی آخری جان کو نہیں دوے لئے اگلے نے پھانسی تے پھندے تے چڑھا کے تیر دی بارش برساونی ہے اس تو پہلے 2 منٹ جنہوں ملے نے اس تیرے تے درود و سلام پڑھے میرا پیغمبر امانت جنہی خبائب دی لے لے اللہ دے نبیان دے جبریل نے اللہ دے طرفوں پیغام دیتا تے میں دا جواب دے کہ وَعَلَيْكَ وَعَلَيْهِ السَّلَامِ جبریل تیرے تے بھی سلام ہوئے تے اللہ دے رحمت ہوئے میرے خبائب بن عدی تے بھی سلام تے رحمت ہوئے او خبائب بن عدی جنا پھانسی دے پھندے تے لڑکے ہوئے تے اگلے دے جناب جلدی کرو انہوں قتل کرو تے مکان دے وہ انہوں ختم کرو تے مکان دے وہ اتھے ڈردا کوئی نہیں اتھے تھر تھر کبدا کوئی نہیں بلکہ پھانسی دے پھندے تے چڑھ کے بھی آندا ہے لستو ابالی ہن اقتل مسلمہ لستو ابالی ہن اقتل مسلمہ علا ای شرک کان للہ مسرائی آدھے سارے جہان دے تیر وسا دے وہ تلوارہ چلا دے وہ برچیاں بسا کے چلا کے میری جان دے ارے کر دے وہ ترہ کر دے وہ حصہ کر دے وہ بخیو پھیڑ کے رکھ دے وہ مینوں پرواہ کوئی نہیں اس واسطے سانو تسلی دیتی ہوئی ہے کہ امتحان ہمیشہ ایمان تے آندا ہے تے جڑے ایمان تے دکھاں انہاں دکھاں تو بعد اللہ نے سارے واسطے سکھ مقرر کیتے ہیں گل یاد ہے نا اور شروع میں کیتے علیہم صلوات من ربہم ورحمہ اللہ پاک فرماندے میرا پیغمبر انہاں تے میریاں شابشاں جڑے دکھاں وچوں نکل آئے دکھاں وچوں وہ تا دکھاں وچوں کوئی نہیں نکلیا جنوں ایک دیاڑے بخار آیا دوے دیاڑے تعویذ لکھانے ٹر گئے وہ کتھوں نکلیا کیویں پاس ہوئے وہ نہیں ہو سکتا پاس توجہ ہے وہ جاگ دے پہ وہ دکھاں دے بڑا تلے آیا پہ دکھاں دے بڑا تلے آیا پہ دری دروازے بند ہوئے پہ رستے بند ہوئے پہ دعوتاں گناہ دیاں بھی مل دیاں پہیاں نافرمانیاں لے پاسے بھی دعوتاں ہو رہی ہیں مگر اتھے کھلو کے بھی اس نے اس دکھ دی چکی وچ پسن والے یوسف نے اتھے بھی بول گیا کہ قال معاذ اللہ اتھے بھی پناہ تیری چاہی دیئے کسے پیر دے تویز نال چھڑکارا نہیں ملدا کسے فقیر دے پھوکے نال چھڑکارا نہیں ملدا قال معاذ اللہ میں تیری پناہ لینا چاہنا کہ تیری پناہ نہ ہوئے تو میں یوسف ہی بچ نہیں سکتا اس وقت میں نو تیری رحمت سارے چاہی دن میں نو تیری ٹیکہ چاہی دین جنہوں نے یوسف نے آکے اللہ میری پناہ گاہ بھی تو ہے میری ٹیک بھی تو ہے میرا آسرہ بھی تو ہے میرا سہارا بھی تو ہے میرا دستگیر بھی تو ہے میرا معین بھی تو ہے میرا نصیر بھی تو ہے میرا مددگار بھی تو ہے میری فریاد سنوانا بھی تو ہے جن ملے یوسف نے بند کوٹھی میں چنجا کھینا اللہ مصیبت یا چکیاں بھی جو انج کڑیا جی میں آٹے چوبال کٹو تے پتہ ہی نہیں لگدا اتھے اللہ کہ یوسف کھلوتا کیوں ہے اس جگہ تو دوڑ اس جگہ تے نہیں کھلونا اللہ کے تالے لگے پیر اللہ فرماتا ہے بھجنا تیرا کام ہے تالے کھولنا میرا کام ہے بندہ میں نو مصیبتہ میں جو سٹے تے میرے نال رابطہ کرے تے والی مصیبت دی گھاری وچ ٹھٹھا رہے ول میرے جیندے ہون دا تا فائدہ کوئی نہیں میرے مولا تے مالک ہون دا تا فائدہ کوئی نہیں وستفت الباب میرا پیغمبر بھج یوسف بھجیا
اللہ آپ وجیا سبحان اللہ وہ بھجدہ جا رہے ہیں اگو دروازے کھول کے وہ بھجدہ جا رہے ہیں آدھا جی بسم اللہ جی آیا نو بسم اللہ اللہ دی رحمت و دستقبال کھڑی کریں دیئے اللہ فرماتا ہے مصیبت دی پھڑوی چو او نکلیا جنا مصیبت لے پھسیا بھی پیاوے تاوی انہوں اللہ یاد ہوئے تاوی انہوں اللہ یاد ہوئے اچھا جاگ دے پہو بھائی اب تو نہیں گئے بعض اوقات جڑے جلسہ کراوڑا لے ہوندے انہاں دا شوق ہوندا ہے کہ جلسہ ساڈا لمبا ہونا چاہیے بیان لمبا ہونا چاہیے مگر جنہاں نوں اساں سناونا ہوندا ہے انہاں دی تڑیاں ہی ڈھلیاں ہووے آج تو سا تکڑے رہو تا انشاءاللہ بات کپڑ بانگ تے لگے وجہ یہ تو ہن میں تواڈے سر تے پہلے دن تو گل یہ سٹی کہ اللہ کرے تو سا میرے نال توڑ لگے وجہ تو سا توڑا لے ہو جہان آباد موڑا لے ذرا پتہ لگنا چاہیے نا تسلی ہو توڑا لے ہو کہ موڑا لے ہو اچھا ہاتھ کھڑا کرو جڑے موڑا لے ہو تو ایک دی خیر یہ شدہ ہو جی کھا دی پیتی بتائے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو اللہ کریم نے فرمایا میرا پیغمبر تسلی کر کے جڑے تیرے ساتھی دکھی ہوتے پائیں انہاں کوئی قصور نہیں انہاں آج توڑی کسے دے مال تے ہاتھ نہیں پایا انہاں آج توڑی کسے دی عزت ہاتھ نہیں پایا انہاں آج توڑی کسے دا قرضہ نہیں دیونا اے میرا پیغمبر تسلی کر کے نہیں کیوں مارا پہ کھاندے نہیں کیوں ظلم دیا چکیاں میں جو پس دے پائیں گی کیوں نیت نوے نوے حد کنڈے انہاں دے خلاف استعمال پہ ہوں دے نہیں کیوں انہاں تے لوگ تومتا کھلے لے دے نہیں کیوں انہاں دے رستے کھلے رکے دے نہیں کیوں انہاں نو تدیاں ریتا تے پہلے ٹین دے نہیں کہ وہ انہاں دے گلیاں دے ٹنگاں دے رسیاں پا کے گلیاں دے اندر پہ گھسیٹ دینی کیوں انہاں دے سینے تے پتھر رکھ کے پہ کٹے دینی کیوں میرا پیغمبر انہاں نو لٹا کے گرم سلاخہ بنا کے انہاں دے اکھا پہ کٹے دینی میرا پیغمبر کیوں انہاں نو چوکا لٹا کے انہاں دے ٹنگاں نال رسیاں بن کے ایک گوٹھ نو سجے بھجا دے دن ایک گوٹھ نو کھبے بھجا دے دن انہاں دے وجود دے دو حصے ہوئے دینے انہاں دے پخیوں دھیڑ کے رکھ دیتے ہوئے دینے اے میرا پیغمبر مطا کسے دے دل چ وسوسہ آوے مطا کسے دے دل خیال آوے کہ انہاں کسے دا پیسہ دے ہونا ہونا ہے کسے دی زمین کھسی ہونی ہے کسے دا ڈاکہ مارے ہونا ہے تانج ظلم پہ آتا ہے اللہ فرماتا ہے آ میرا پیغمبر میں تسلی دے کے آکھا وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ مَا نَقَمُوا مِنْهُمْ اے میرا پیغمبر تیرے یاراں کولوں جڑا بدلہ کیتا جا رہا ہے جڑا انتقامی کاروائی شروع ہو گئی ہے میرا پیغمبر انہاں دا کوئی جرم کوئی نہیں کوئی قصور انہاں دا کوئی نہیں کوئی غلطی تے گناہ کوئی نہیں جڑی وجہ نال سزا پہ چاندے نہیں آ میں تینوں دساں انہاں دا جرم کہنا ہے الا ایؤمنو باللہ انہاں جڑا آ کے اعلان کر دیتا ہے کہ ساڈا مشکل کشا کون ہے ساڈا حاجت روا کون ہے صرف اتنی گل نہیں کیتی انہاں کہ ود بھی کچھ نہیں کر سکدا سوا بھی کچھ نہیں کر سکدا یہوس کچھ نہیں کردا یعوق دے پلے کھ کوئی نہیں نصر دے پلے کھ کوئی نہیں بابا لات ہونا بھی کوئی نفع نہیں دے سکتے نقصان بھی نہیں دے سکتے بابا منات ہونا بابا عزا تے بابا حبل تے بابا منات یہ کتنے دوسرا بنائے ان مشکل کشاں حاجت روا انہاں اعلان کیتا إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ
ساڑی بگڑی بڑھاون والا اللہ، ساڑی قسمت سوارن والا اللہ، رزق دے والا اللہ، جھولیاں بھرن والا اللہ، انتظام کرن والا اللہ، نفع نقصان دا مالک اللہ، بگڑی بڑھاون والا اللہ، دیکھن والا سدا اللہ، جانن والا بھی اللہ، سنن والا اللہ، دیکھن والا اللہ، جانن والا اللہ، قادر کریم اللہ، رحیم غفور اللہ، اول آخر اللہ، ظاہر باطن اللہ، قادر کبیر اللہ، اکبر ارحم اللہ، اکرم اعلی اللہ، اقوی اولا اللہ، مولا شہدولا اللہ، کبیر قدیر اللہ، خبیر بصیر بھی اللہ، سمیع علیم بھی اللہ، رحیم عظیم بھی اللہ، حل حضنا اللہ الا ان یؤمنوا باللہ العزیز الحمید۔ انہاں کے ذرے ذرے تے قلبہ بھی اسے دا چلتا ہے، ذرے ذرے تے تعریفاں بھی اسے دی ہوڑیاں نے، کال بھی وہ اللہ، عزیز بھی اللہ، عبدالعزیز لکھاں پر عزیز کلا، عبدالعزیز لکھاں سے تے ارباں سے مگر العزیز عزیز کلا، عبدالحمید لکھاں پر حمید کلا، عبدالقدیر لکھاں پر قدیر کلا، عبدالقادر عبدالقادر نہ لگ جاوے جیلانی ہووے پکا ربانی تے بشرے کو نو آکھے ساڈا عبدالقادر قادر ہے، کیا آکھے ساڈا عبدالقادر قادر ہے، سانو ہور قادر دی لوڑ نہیں، اللہ فرماتا مشرکاں دی تھوڑی نہیں، ایک اللہ دا ساڈا عبدالقادر قادر ہے، سانو ہور قادر دی لوڑ نہیں۔ آدھا کھلا کہ نہیں آدھا کھلا؟ اس بس کیتی ہے دعا اٹھ کے آدھا چاچڑ وانگ مدینہ دسے، چاچڑ وانگ مدینہ دسے، تے کوٹ مٹھن بیت اللہ، ظاہر دے وچ پیر فرید تے باطن دے وچ اللہ، ود ہور اٹھ کے آندا خواجہ سائیں دیر نہ لائی، جنگل چ چردیاں میریاں گائیں، میں تیرا بندہ تو میرا سائیں، ود ہور اٹھ کے آیا حق بہو بے شک بہو، ایک نظر کرم دی تک باہو، ود ہور اٹھ کے آئے بابا شاہ جمال پتر نمیر تلا، اب تو ہور اٹھ کے آگئے او سک ایلے گوڑ دی بھوری تے دے پتران دی جوڑی، وہ بیٹھا نہیں تے وال ہور اٹھ کے آتا ایلے ککڑ پورا میرو دے پتر، توجہ ہے انہوں کے پتا الا ان یؤمنوا باللہ کہ اللہ نال ایمان کیڑی شے دا نام ہے، توجہ ہے ایک کلمہ ہی پڑھدا کھلا ہے قبر تے سر بھی سٹی کھلا ہے، کیونکہ ایمان دی حقیقت دا پتہ کوئی نہیں، توجہ ہے ایک کلمہ پڑھ کے قبر دی مٹی نو خاک کے شفا سمجھی کھلا ہے، پوڑی بڑھ کے گھر آندا پہ مرگی دا علاج ہے، اے فلانی بیماری دا علاج ہے، مگر صحابہ کرام جڑا ایمان قبول کیتا ہا نا، اس ایمان تے امتحان آیا ہا، جو انہاں اعلان کیتا ہا، جو کچھ تساں جنہاں نو سمجھی کھلے ہو انہاں دے پلے ککھ بھی کوئی نہیں، او ساری مخلوق خالق اللہ، او سارے مملوک مالک ایک اللہ، او سارے مرزوق رزاق ایک اللہ، او دا انتظام چلتا ہے اور کسے دا نہیں چلتا، اس وقت اللہ فرمایا اللہ ان یؤمنوا باللہ العزیز الحمید،
پیغمبر ابو بکر دا ہور کیڑا جرم ہے اس کیا گل کیتی ہے کہ میرا عزیز بھی کلا میرا حمید بھی کلا میرا خبیر بھی کلا میرا بصیر بھی کلا میرا قادر قدیر بھی کلا میرا عالم تے ظاہر تے اول تے آخر بھی اللہ تے کلا یہ گل کیتی تے مصیبتاں آ گئیاں دشمنیاں بھی آ گئیاں جنگاں بھی شروع ہو گئیاں جہاد بھی شروع ہو گئے مگر میرا پیغمبر جنہ لوگاں نے اے ایمان قبول کر کے اگر کوئی دکھ تے مصیبت چاہیے میں اللہ دا وعدہ ہو گیا کہ انہاں دی اگلی زندگی سکھی ہی سکھی ہو گئی اللہ اکبر بندہ ایمان وچ کھڑا ہوئے نا اللہ پاک او دے دکھ نو سکھ وچ بدلا دے ایک گل میں آندی پئی ہے سنا نہ دے میرا دل ایویں دو گزر نہ ونجے سر تو ٹپ نہ ونجے بلکہ تواڈے دلاں وچ اتر جاوے سبحان اللہ کیا خیال ہے ہن جڑے تساں جاگدے پئے او آکھو تے جڑے ستے پئے او چپ کر کے بیٹھے سنا دیواں جی جی ہن جڑے آدے او سنا دیواں او آکھو ماشاءاللہ ماشاءاللہ جڑے آدے نہیں بس دی بریکاں لاؤ او آکھو جزاک اللہ سجے کھبے آواز کو نہیں ہے سارے ماشاءاللہ لے بیٹھے ہو اللہ اکبر اچھا ہونا ایک کار سن لو چلو آ گئی ہے تو سن بھی لو اللہ پاک قبول کر اللہ دے پانچ بندے محمد کریم دے ساتھی جنگ قادسیہ دے اندر شریک ہوئے روم دے بادشاہ دیاں فوجاں جڑیاں لکھاں دے تعداد چھن کتنی لکھاں دی تعداد چ رومی فوجاں ہزاراں دی تعداد دے اندر صحابہ کرام دا لشکر حتیٰ کہ اس جنگ دے دوران 600 صحابی زندہ گرفتار ہو گیا 600 صحابی زندہ گرفتار ہو گیا رومی فوجاں نے جڑے ملے صحابہ کرام نو گرفتار کیتا ہے انہاں نو ہتھ کڑیاں لا کے تے جلانا لا کے تے رسیاں تے کڑیاں نال بن کے قطارا لوا کے تے روم دے بادشاہ کولو لئی آندے نے روم دا بادشاہ عیسائی مذہب رکھن والا بادشاہ وی اس بادشاہ دی خدمت دے اندر انہاں قیدیاں نو پیش کرنا ہے بادشاہ انہاں دے بارے آرڈر جاری کرنا ہے انہاں نو مارنا ہے زندہ رکھنا ہے قید رکھنا ہے دکھاں وچ رکھنا ہے سکھاں وچ رکھنا ہے انہاں دا فیصلہ بادشاہ نے کرنا ہے جڑے ویلے 600 قیدیاں دے پین انہاں قیدیاں دے اندر ایک صحابی جڑا تقریباً 30 سال دی عمر دا نوجوان ہے تے خوبصورت ہو جی ہے کہ بندہ اونوں ویکھے تے سورج ہی پھل ونجے بندہ دے چہرے تے ویکھے تے چودھویں دا چن بندے نو پھل ونجے ایڈے حسن جمال چمکار لسکار والا چہرہ انہوں ہاتھ کڑیاں لگیاں ہوئی ہیں بادشاہ دے سامنے جڑے ویلے قیدی گزر دے پیر جڑے ویلے عبداللہ ابن حذیفہ سامنے گزرے ہیں بادشاہ نے فرمایا اللہ رسلک ایوہ الرجل ٹھہر جاؤ بندہ ٹھہر جا تو اگے نہ ٹوری انہوں بادشاہ دے سامنے انہوں کھلار دیتا ہے جنہوں نے بادشاہ نے وہ دے متھے نو ویکھے ہیں وہ دی اکھا نو ویکھے ہیں وہ دی ظلفہ نو ویکھے ہیں وہ دے رخسارہ نو ویکھے ہیں وہ دے ہوٹھا نو ویکھے ہیں وہ دے چہرے دی گلائی نو ویکھے ہیں وہ دے حسن و جلال جمال کمال بخت کمال نو ویکھے ہیں بادشاہ مرتا ہے حیرت دے اندر پہ گیا ہے وہ دے پیر تھلو زمین نکل گئی ہے آدھا میرو اللہ دی قسم عرب دی دھرتی تے اے دے نال دا خوبصورت جوان میں کو نہیں ویکھیا بادشاہ تعین کرو جڑے باقی لوگ انہاں نو وجو قید خانیاں دے اندر کوٹھیاں دے اندر بند کر دے وہ انہاں نو قید کر دے وہ تے انہوں ایتھے کھنار دے وہ ایدے نال میں دو چار گلنا کرنی ہے نے عبداللہ بن حذیفہ کھلو گئے تے باقی سارے دے لوگ لگے گئے اپنی اپنی قیدہ دے اندر قید ہو گئے بادشاہ نے حضرت عبداللہ بن حذیفہ نو آکھے او جوانا اے نسویا کدے شیشہ لا کے اپنا چہرہ ہی ویکھیں کہ کوئی
تے شیشہ لا کے اپنا چہرہ ہی ویکھیا ہی کوئی نہ تیرے نال دا عرب دی دھرتی تے خوبصورت میں کو نہیں ویکھیا ہاں ہاں ہو سکے جناب میں چہرہ ویکھیا ہے تو گل کر جڑی کرنا چاہتا ہے بادشاہ ہے اتنا حسین بندہ اتنا جمیل تے خوبصورت بندہ نال پھردا پیا ایک کالے کلوٹے اے بدو قسم دے لوگ دیہاتی قسم دے لوگ جنہاں ناون دھوون واسطے صابن تیل میسر نہیں ہوندا کئی دن جنہاں غسل کرن دا موقع نہیں ملدا جنہاں دے پھٹے پرانے چیتھڑے نال لگے ہوئے نے جنہاں کول کم دے کپڑے کوئی نہیں کم دی پگڑی تے جُتی پاون جوگی کوئی نہیں انہاں کالیاں بدواں نال تو چنگا نہیں لگدا اس وقت تو غلط فیصلہ کیتا ہے او سکے او بادشاہ سلامت تینوں کے پتہ انہاں دی عزت عظمت دا زمین تے ٹردے ودے ہوئے اللہ تو آدھا اذا جاءک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ اس زمین تے پھر دے پاؤں تے اللہ تو آدھا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور اس زمین تے چلتے پاؤں اللہ عرش برین تو شابشاں بھی بھیجے رحمتاں بھی بھیجے برکتاں بھی بھیجے سلام بھی بھیجے پیغام بھی بھیجے انعام بھی بھیجے انہاں دے نال دا عزت والا بندہ بادشاہ اج توڑی میں بھی کوئی نہیں ویکھیا یہ سوہنا میرے نال دا تو کوئی نہیں ویکھیا تے عزت والی جماعت اے دے نال دی میں کوئی نہیں ویکھیا سبحان اللہ نبی پاک دی سیرت تے عمل کرن والے دا کوئی تھوڑا مقام ہے بہت اونچا مقام ہے اس وقت بادشاہ سلامت میں جڑا کچھ کیتا ہے سوچ سمجھ کے فیصلہ کیتا ہے میں جڑی جماعت شریک ہویا سوچ سمجھ کے شریک ہویا میں اپنے دل نال سوچ کے فیصلہ کیتا ہے او سکے ہن اگلی گل بھی سوچ لے اگلی گل بھی سوچ لیں اگر ایک کلمہ تے دین جڑا تو اختیار کیتا ہوئے یہ چھوڑ دے میں تے میں بھی تینوں چھوڑ دیاں گا تیری ہاتھ کڑیاں کھول دیاں گا میں تینوں آزاد کر دے سا جے تو ایک کلمہ نہ چھوڑیا تو اے دین تے ایمان نہ چھوڑیا تاول میں بھی تینوں کسے کام دا چھوڑا نہیں لگا میں بھی تینوں عبرتناک سزا دے بڑی میں بھی تینوں عبرتناک عبرت دا نمونہ بنا دے بڑے اگو عبداللہ ابن عزافہ دے فاق سے فیصلہ تو کرنائی ایک فیصلہ میں کرنائی جڑا تو کرنائی کر لے جڑا میں کرنائی میں بھی کر لے سا تیرا فیصلہ مارن والا ہے تے میرا فیصلہ موت قبول کرن والا ہے میں موت تو ڈر کے محمد دین تا چھوڑن والا کوئی نہ کلمہ اسلام چھوڑن والا میں تا کوئی نہ جو کچھ کرنائی کر لے میں تیریاں سزاواں تو بھی نہیں ڈردا میں تیریاں دھمکیاں تو بھی نہیں ڈردا جن ویلے اس ویکھیا کہ انج تا گل نہیں بندی اس لیے آکھن لگا مینوں تیری جوانی تے ترس آندا ہے مینوں تیرے حسن جمال کمال تے ترس آندا ہے اس واسطے او جوانا جے تو دین تے مذہب چھوڑ دے تے میں تینوں اپنی بچی دا رشتہ بھی دے سا اپنی بادشاہی دا ادھا حصہ ادھا ملک بھی میں تیرے نالا دے سا اس لئے عبداللہ ابن عزافہ نے آکھیا نہ میں تیری دھمکی میں جانا تے نہ میں تیری لالچ جانا نہ تیری دھمکی تے نہ لالچ مینوں ایمان اپنا عزیز ہے
ایمان اپنا محبوب ہے تے پیارا ہے، چونکہ یہ جان تا آمنی ونجنی شے ہے، جے ایمان نکل ونجے تا تو ملدا منڈیاں چو وکدا کوئی نہیں ہوندا۔ اس وقت بادشاہ سلامت میرے کو توقع نہیں رکھنی، اس کے یار ہون کے کرا وزیرہ مشیرہ نک چیرہ ککڑ تے کھیرہ۔ انہاں مشورہ دیتا ہے بادشاہ یکدم مارنا نہیں، یکدم میرے قتل نہیں کرنا، قتل دے بار باری ہوندے، اس وقت انج کرے نو مہلت دے 3 دناں دی والے دے اتے کوئی حربہ استعمال کر دیا، ہو سکتا ہے سارے حربے وچ آونجے، ہو سکتا ہے سارے تجربے تلے آونجے۔ بادشاہ نے آکے ٹھیک ہے، آکھن لگے دے جنان ہتھ کڑیاں کھول دے ہو، رسیاں کھول کے نو شاہی محل چلے کتنے لے جاؤ؟ شاہی محل چلا گیا۔ آخر لگا ہون انج کرو، اس ملک چو 2 عورتاں جڑیاں بالکل نوجوان لڑکیاں ہوئے، انہاں نو میک اپ کرا کے نوے سوٹ پوا کے انہاں نو اس کمرے وچ اے نال بند کر دے وہ تے ہر قسم دے کھانے رکھ دے، شراب بھی رکھ دے وہ، چونکہ عیسائی سور دا گوشت کھاتے ہیں انہاں کہ او بھی نال رکھ دے وہ، اور ساریاں چیزاں کٹھیاں کر کے حرام دا گوشت بھی رکھیا گیا، نال شراب بھی رکھیا گیا، نال خوبصورت لڑکیاں نو آکھیا گیا تے کوشش کرو کسی طریقے نال ایک بدکاری کرے نا، گناہ کیتا تا اس اپنے حال تو نکل ونجڑے، اس وقت انہوں کسی نہ کسی چکر وچ پھساونا تو سا، انہاں لڑکیاں دی ذمہ داری لئی گئی۔ عبداللہ بن حذافہ نو کمرے بارو تالے لا دیتے گئے، عورتاں دی ذمہ داری لا دیتی گئی ہے کہ تساں اس نو پھسلاونا تے گمراہ کرنا ہے۔ جڑے ویلے عورتاں آئیاں انہوں نے آکے تے میز دے اتے گوشت دے ڈبے بھر کے رکھ دیتے ہیں، شراب دیاں بوتلاں بھر کے رکھ دیتی ہیں، آپ بڑھ سمجھ کے بے حیائی دا نمونہ بڑھ کے آ گئی ہے۔ اس نے عبداللہ بن حذافہ آندا ہے، میرے منظر یاد آ گیا یوسف علیہ السلام دا، مینو یوسف یعقوب دا بیٹا یاد آ گیا کہ یوسف علیہ السلام تے زلیخا نے ڈورے پائے، اس نے بھی کوشش کی تھی مگر یوسف علیہ السلام جڑے ویلے ویکھیا ایک تانا بانا کر کے تے آئی کھلیے، بہانہ بنا کے تے آئی کھلیے، کھڑکیاں دروازے تے چوکاٹھا بند کر کے آئی کھلیے، اس ویلے نال نالا دیکھلیے ہائی تلک ذرا میرے آنے پاسے ایک واری تا تک، ہائی تلک ایک واری تا ویکھ لویا۔ یوسف نے کی کیتا حیا دیاں کھاں، نبوت دیاں کھاں، شرم دیاں کھاں، حرم دیاں کھاں، حرم دیاں کھاں بند کر لئیے نے، اکھاں بند کر لئیے نے، اکھاں بند کرو تے ہر شے وچوں دس دیئے نہیں، ہر شے نہیں دس دی کیوں؟ اکھاں دا پردہ کوئی موٹا ہے، کتنی موٹائی ہو سی تو آڈے سوتران تے انچاں وچ بھی نہیں آندی موٹائی، اتنی بریک پردہ ہے، مگر جیندے پیغمبر دی اکھ دے پردہ آونجے تے جیندہ نبی اکھ دے پردے وچوں ویکھ نہیں سکتا کہ سجدہ کسی تلوں گچھی پہ ہے، لنڈی چڑی تے لنڈے چیڑے دیاں خبراں پہ دیتا ہے، توجہ ہے ایمان فارغ ہو ونجے بندے دا تائی ہو جیاں گلنا کریں دا وگرنہ حیات ایمان بندے نو اس گل دی اجازت نہیں دیتا۔ اکھ دا پردہ آگے یوسف نو زلیخا نظر نہیں آ رہی، اکھ دا پردہ چکی تیسی، اکھ دا پردہ کر کے دا کالا معاذ اللہ، اللہ میں اپنی طاقت نال تا بچ نہیں سکدا، اور میرا کم ہی اکھاں بند کر لینا، میرا کم ہی چپ کر کے سائڈ مار لینا، مگر اس کم تو ہن سوا تیرے بچا والا تا اور کوئی نہیں۔ یوسف علیہ السلام اس بند کوٹھے دے اندر اکھاں بند کر کے تے اپنے وجود نو محفوظ کر لیا۔ حضرت عبداللہ بن حذافہ دے مینوں یوسف علیہ السلام یاد آ گیا،
میں بھی اپنی اکھاں بند چکی دیاں انہاں کے گوشت کھا لویا میں کوئی گل بھی نہیں کیتی چپ کر کے بیٹھا رہا بوتلاں شراب دیاں کھول کے آدھیں ساری نہ پیویں ایک گھٹ تو پی لویا مگر شراب دا گھٹ نہیں بھرے دا آدھیں چلو گوشت بھی نہ کھا روٹی بھی نہ کھا شراب بھی نہ پی ہائی تانا ساڑے آلے پاسے ایک نظر تے تکیا ساڑے آلے پاسے رخ چکریا ایک نظر چماریا ساڑا مطالبہ پورا تھی بنیا مگر حضرت عبداللہ ابن عزافان ہے نہ میں گوشت آلے پاسے ہاتھ ماریا نہ میں شراب آلے پاسے روکیتا نہ میں آنکھ کھول کے انہوں نے حسن جمال آلے پاسے نظر ماری انہیں اکھا بند کر کے بیٹھا رہا جی میں یوسف نے کی دیا اللہ اکبر اکھاں بند کر کے بیٹھے عبداللہ ابن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ترائے دن گزر گئے ایک کونے وچ بیٹھا ہے ہلیا بھی کوئی نہیں چلیا بھی کوئی نہیں کھاتا بھی کوئی نہیں پیتا بھی کوئی نہیں انہیں بے حیاء لڑکیاں در ویکھیا بھی کوئی نہیں چوتھے دن بادشاہ دے آؤ پتہ کریے کہ بڑے جوان تا کچھ ساڑے ڈورے اس نے پہنے کے نہیں پہنے انہیں جڑے ویلے دروازہ کھلوا کے تے لڑکیاں نو بلوایا کہ بادشاہ تو نو بلا رہے رپورٹ دے وہ بادشاہ نو اسے لڑکیاں نو بادشاہ پوچھ دے اے دسو خطبکما تو نے نال کے بڑھیا ترائے دن جو تو نوسا اندر بند کیتا ہے تے ساریاں سہولتاں دیتی ہیں سارے تو نے کے اسباب رکھ دیتے ہیں ہون کوئی رپورٹ دے وہ تے نتیجہ دے وہ انہاں کے نتیجہ کیا دے ویا ایوہ الملک جنتنی سانو کتھے بھیجا بھی کیڑی جگہ تے سانی ڈیوٹی لائی آمی سانو لگتا ہے او بندہ نہیں یا تا پتھر ہے یا تا لکڑ ہے جڑی ہلی بھی کوئی نہیں لا ینظر ولا یاکل ولا یشرب اس کھاتا بھی کوئی نہیں پیتا بھی کوئی نہیں ساڑے دن آنکھ کھول کے تکیا بھی کوئی نہیں تے اپنی جگہ تو اٹھ کے ہلے بھی سانو لگتا ہے اے کوئی زمین تیران اللہ انسان نہیں زمین تیران اللہ چونکہ زمین تے جڑے ران اللہ انسان اندر او دے اندر کھاون دی خواہش ہوندی ہے پیون دی خواہش ہوندی ہے انسانی جوانی دے اندر خواہشاں جڑی اللہ نے رکھی ہیں او خواہشاں ہوندی ہیں او بادشاہ سلامتا سانو اللہ دی قسم سانو بندہ نہیں لگتا آسمان دا فرشتہ لگتا ہے جنہاں نو کھاون دی ضرورت کوئی نہیں جنہاں نو پیون دی ضرورت کوئی نہیں جنہاں نو عورتاں دی خواہش کوئی نہیں وہ تا فرشتہ میں چلنے صفتاں رکھیاں نے انساناں دے اندر تے ساری خواہشاں موجود ہیں مانا بشرا ان ھذا الا ملک کریم صفت بندہ ہے کہ دن کرے خرچہ نہیں اس بادشاہ جی میں لوہے تے جلم نہیں لگ دی اے دلتے بھی ساڑا ہاتھ نہیں پہندا بادشاہ مایوس ہو گیا کہ اے حربہ بھی کامیاب او سکے جلدی کرو عبداللہ ابن عزافہ نو بلانا کوٹھے بھی چوکڑ کے بادشاہ دیا دلت پیش ہو گئے عبداللہ آنکھ لگا خطبوں کا او عبداللہ سنا کے حال تیرا
تیرا او سکے حال میرا بالکل ٹھیک ہے آنکھیں چھڑے سے اپنا دین تے کلمہ تے مذہب ایمان یہ کوئی نہ او سکے جڑی پہلے دن گل کی تھی آج بھی میری وہاں گل لے میں چھوڑن واسطے تک قبول کی تی کوئی نہیں ایمان میں ختم کرنے واسطے تک کی تی کوئی نہیں میں اپنی جان تو بھی زیادہ اپنے ایمان نال پیار کروانا میں نے اپنی جان نال اتنا پیار کوئی نہیں او سکے ہونے پتہ لگنے دے تینوں پیار ہے کہ کوئی نہ اسے لے بادشاہ نے آکے کڑا لے تیل بھی لے آؤ کڑا بھی لے آؤ تے اگ لا دے تلے اگ لا گئی اتے کڑا رکھ کے تیل پا دیتا گیا تیل جدو کھولیا نا عبداللہ ابن مظفر وہ نے ویکھے اس سے وچ پا دے سان ہڈی راسیت نا پسلی راسیت نا پکوڑا بنا کے رکھ دے سان عبداللہ ابن مظفر اکھا ڈال دیکھتا کہ سب کچھ میرے واسطے تیار ہوتا پہ انہاں کے جلدی کرو انہوں پکڑ کے کھیلنا ہوتے ہاتھ پیر بن کے تے ویچ سٹنا ہے جڑے ویلے بن کے اس نو بلاون واسطے گئے او دے اکھاں وچوں آنسو آ گئے رو پیا بندے خوش ہو گئے جو گل بن گئی ہے بادشاہ نو آدن بادشاہ مبارک ہوئی بندے دے دل وچ گل تیری اتر گئی او تے روندا پئی پریشان ہے او سکے ول اودے نہ لے ونجو میرے کول لے او اس نو آکھن لگا او عبداللہ تو کیوں روئے پریشان کیوں ہوئے میں جو تینوں آدھا رہا کہ چھوڑ دے تینوں بچی دا رشتہ بھی دے دے ماں تینوں بادشاہیاں چ حصے بھی دے دے ماں تینوں کوٹھیاں بھی مل ونجن تے بگلے بھی مل ونجن تے شاہیاں بھی مل ونجن تو انہاں بندیاں دے پیچھے کے لینے انہاں دے کٹھے رل کے تینوں ککھ بھی وصول نہیں ہونا ہن تینوں پتہ لگا جڑے ویلے میں سزا مقرر کیتے روئے او سکے اللہ دی قسم بادشاہ نہ میں تیرے اس سزا کو ڈریا تے نہ میں تیرے اس کڑاہ کو ڈریا آنکھیں وال تو رویا کیوں ہے آنکھیں رویا اس واسطے اللہ ایک جان دیتی ہے جڑی تیرے نام تے قربان ہوندی پئی جتنے میرے سر جواب بنائے نہیں یہ اتنی جانا دے میں آتے اج ہوئی تیرے نام تے ایمان تے قربان کر دے ماں یہ ساریاں دکھاں تے مصیبتاں نو گل نال چلا ماں تاکہ اگلے سکھ تا میرے حصے وچ آ ونجے اس ماتے میں تا اس چیز تے افسوس پہ کرے نا بادشاہ نے عقیدہ مطلب یہ گل سکھی کوئی نہیں اس گل میری سمجھی کوئی نہیں سٹو کڑا دے اندر انہوں نے سٹیا 4 گھنٹے ابلدا رہا 4 گھنٹے وچ تڑاکے آتے رہے کڑاکے آوازاں دیاں رہیاں ایک کرسیاں رکھ کے باہر تماشا بیٹھے ہوئے دینے کرسیاں رکھ کے تماش بین بیٹھے ہوئے نے ہوڑیاں بادشاہ ختم ہو گیا پٹاخے نکل وجنے نے ہوڑیاں بادشاہ دی ہڈی تے پسلی جل کے تے راکھ ہوئے 4 گھنٹیاں تو بعد اگ بجھائی گئی ہے کڑھا دا تیل ٹھنڈا کیتا گیا جڑے ویلے ٹھنڈا ہویا تیل ابلنا تے شولے تے دھواں ختم ہو جائے ویکھے تے عبداللہ وچ ہسدا ہویا بیٹھا ہویا او دے چہرے تے مسکراہٹ انج پتہ لگدا ہے عبداللہ دے سر دا وال ہی گلا نہیں ہویا اس پورے کڑا دے اندر انج اللہ نے بچایا جیویں ابراہیم نو آگ دے چیخے وچ بچایا تے ابراہیم گل بھی کوئی نہ کیتی چپ کر کے بیٹھا ہویا او تو اللہ نے آگ نال گلاں کر کے آکھیا کلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم اللہ آگے نو آگ دیتا میرے ابراہیم واسطے سلامتی بھی بڑھون ٹھنڈک بھی بڑھون تے میرے ابراہیم نو میرے سلام بھی دے دے میرے پیغام بھی دے دے او جی میں اللہ نے نار نو ابراہیم تے گلزار چا بنایا یہ کڑا تے سزا نو اللہ نے عبداللہ واسطے جزا چا بنایا اجر تے بدلہ چا بنایا جڑے لوگ تماشا ویکھن لے بیٹھے انہاں جڑے والے عبداللہ نو ویکھے تے انہاں کہ اشہدو اللہ الہ الا اللہ
وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ وما نقموا منہم الا ان یؤمنوا باللہ العزیز الحمید